جناب تنویر عباس احمد بہادی اور عوام سامنے صاحب ارشد علی حسین منگوا 10 منٹ کے لیے ان کے بعد ظاہر امجد حسین امجد افسادوں کی ان کے بعد ظاہر افتخارت شعور ان کے بعد ظاہر سید ظہیر عباس شترکھا ان کے بعد مولانا عمران مہدی نقوی بابا جل جلالہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجد ہو امن اللہ فی النوائب کل ہم من وغم سین جلی بی علی یا مولاتی یا فاطمتو اغیسینی اللہم انی اسلکا بے حقی آسی بنت مراہمہ سلفی ادائی حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم آل محمد صلوات مجلس پاک دی قبولیت واسطے مل کے صلوات تمام مریضان دی صحت یابی واسطے مل کے صلوات بسم اللہ کوشش کرو واجب سمجھ کے باہر میں آقا دی آمد و سلامتی واسطے اچھی آواز نال صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ جتنے قدم چل کے آئے ہو قدم قدم تھے گناہ نے کبیرہ و صغیرہ معاف فرمان دو جملے فقط مصائب دے ٹائم دی قلت ہے قبلہ تشریف فرما دے دو جملے پڑھ کے میں قبلہ دے حوالے ممبر کراں کربلا دا پہلا شہید ہے اور دا پتر علی جدن علت ہے اور پتر دی لاش علی پاسے ٹورے پتر دی لاش نو ہاتھ لاوے لگے شبیر اشارہ کر کے اندر ہور پتر دی لاش نو ہاتھ نہ لاوے کیوں مولا امام فرمایا میرے نانے دی شریعت دی یہ کوئی ضعیف پیو جوان پتر دی لاش نہ چاہے شبیر ہور دے پتر دی لاش چاہ کے خیمے والے پاسے ٹورے نے چند قدم خیمے تو دوراں ہور مولا دی قدمات ہاتھ لا کے اندر امام اس کدھر لے چلے ہو امام فرمایا خیمے لے چلا رو کے آدھا مولا اس دیا اکھا کھول جا منتے بطول دیا دیا دے وال کھلے ہوئے ہیں امام فرمایا جتن دا علت ہے تیرا نہیں ہے میرا ہے کتنا کریم حسین اور دوسرا شہید علی اکبر تیسرے حملے تو جناب علی اکبر واپس سے ہوندے ہیں علامہ نسیم عباس رضوی مالک ہونا درجات بلند کرن انہوں نے جملہ ہے کہ تیسرے حملے تو جناب علی اکبر واپس بھی ہوندے ہیں ترے کتے حرام زادے منقص بن مرہ مرہ حسین بن نمیر انہیں صلاح کی تھی اس طرح نہیں مردا دھوکھے نال مار جناب علی اکبر واپس بھی مردے ہیں خیمے دے کول گزرے اترے ویکھ کے بیٹھے ہیں ایک اٹھ کے اندر تو جنگ بدا کریں دے پتریوں دے خیمہ نو اگ لگ گئی ہے جناب علی اکبر موڑ کے بیٹے ایک حرام زادے پل بچی دا مارے دوسرے تلوار ماری تیسرے نیزہ مارے
جن دی جات ہے کہ بابا میں لہ پیا جناب علی اکبر دی بابا عقاب دے گل آ گئیاں 17 قدم خیام تو دور جناب علی اکبر دے ہاتھ چھوٹ گئے نے جن دی جات ہے کہ بابا میں لہ پیا شبیر فرمایا قبر جلدی نہ کری میں بھی ٹر پیا شبیر پتر دی لاش تے آئے بڑے اوکھے شبیر پتر دی لاش تے آئے میرے امام کس شہید دی لاش تے دعا نہیں کیتی واحد علی اکبر جن دی لاش تے آکے امام دعا دے ہاتھ بلند کیتے نے امام بد دعا کیتی او شاء اللہ اس دی نسل مک دے جے میرے سونے بچڑے نوں پھل برچھی دا مارے آئے شبیر پتر دی لاش تے آئے نے پورے دا پورا علی اکبر جن مٹی تے ستا ہوئے بابے دی خوشبو محسوس کیتی ہے اکھی کھل گئی نے بابے دے چہرے نگاہ پئی ہے بابا میرا سلام ہو گیا اکبر میرا بھی سلام اکبر اگے دوواں ہتھاں نال سلام کرنے اج ایک ہتھ نال اکبر میں کوئی غریب ہاں فرمایا نہیں بابا میرے سینے ظلم دا طوفان ہے اس واسطے بابا میں ایک ہتھ نال سلام کیتا ہے شبیر ہتھ ہٹا کے پیان دے نے ہتھ ہٹا میں کوئی ابراہیم ہاں شبیر پتر دے سینے تو ہتھ ہٹائے 4 inch پھل برچھی دا باہر آئی فرمایا جنہ ماریا کڈی نہیں نہیں بابا بابا او کتے حرام دادے ہستے نے پے کہہ کے مار کے ہستے نے او بیان دن بابا سنیا تیرا حسین بڑا صابر ہے فرمایا دسائیں نا کتنا صابر ہاں جی بابا فرمایا اکبر تیار ہے جی بابا میں تیار ہاں اکبر او بے منا آلے بھی آئے نہیں او دادی حاجرہ صفے انبیاء جو اگے کھلوتے نہیں جناب علی اکبر نگاہ کیتی ہے فرمایا بابا پھر سجے پاسے نہ بہو بابا کھبے پاسے بہو کیوں اکبر بابا سجے پاسے نے خیمے دادی حاجرہ اے نہ آکھے ماں تو پھل پھل چیدہ چوری چھک دارے آئی شبیر دوجے پاسے آئے فرمایا اکبر تیار ہے جی بابا میں تیار ہاں اکبر میں رسیاں تو پٹیاں والا نہیں بابا تسی پھل پھل چیدہ چھکو اکبر دل لب نہ ہلن بابا تسی پھل برچھی دا چکو بابا میرے روح چ سی نہیں نکل گیا آکھی صابراں دے سلطان دا پتر ہی نہیں اینج کر کے منا دی ماں متے تے ہتھ رکھے حوصلہ کر بلا دی ماواں دا منبر دی قسم شبیر کبا ہر جوان پتر دے سینے تے رکھے سجا ہر پھل برچھی جے پائے پہلا ہلاوا دتے زمین ہل گئی آسمان ہل گیا دوجا ہراوا دیتے نبیاں دیاں تسبیحاں ڈھے پیاں نے روحاں دے مال کھول کے نے علمان ول حفیظ دیاں سلاماں بلند ہوئیاں شبیر تیسرا ہراوا دیتے علی اکبر دے لب ہلے نہیں ہو دے دے آواز اے بابا میں نہیں ہلیا زمین پہ ہل دی گئے پتر دی داڑی چمکیا دنے اکبر صرف زمین نہیں ہو دے اللہ دا آسمان ہی پہ ہل دے شبیر چوتھا ہلاوا دے بندہ کہنے علی اکبر دے لب ہلے نے فرمایا اکبر کوئی گل کرنا چاہنا جی بابا بولو میرے نانے دیا شکل والا کی آخنا چاہنا ہے فرمایا بابا تو سترے ہلاوے دیتے نے پل برچی دا باہر نہیں آیا بابا اینج نہیں نکلنا کیویں نکل سی فرمایا بابا کھبا ہاتھ میرے سینے تو چاہ شبیر کھبا ہاتھ پتر دے سینے تو چاہ فرمایا بابا دوے دانو میرے سینے دے رکھ شبیر دوے دانو اکبر دے سینے دے رکھ نے فرمایا بابا دوا ہاتھ نال بچی نو دوڑ لا شبیر دوا ہاتھ نال بچی نو دوڑ لا بچی کلی نہیں ہے اکبر دا جگر نال آیا ہے ہو چشمہ بڑھ کے اٹھے شبیر راگا کی تے بوت منا پاسے نال آواز آیا ہے میرے دے میں بکیے چوا گئیاں اے میرے دے سزر دا ہوں تو مل لئی